بندے غیرت مند کسے حال دے وچ سنگتاں توں جند صرفیندے نہیں، بے غیرت مال تے جند دیندن، او کہیں دی جان بچیندے۔ ہائے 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 ہائے۔ بھیڑے خون ہمیشہ ہی لحد کریندن۔ بھیڑے خون ہمیشہ ہی لحد کریندن، رج میثم قطعاً پچیندے نہیں۔ اعلیٰ ظرف تے کہیں دیاں دھیاں نوں کدی پیسے مگر نچیندے نہیں۔ ہائے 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 ہائے۔ سائیں محبتاں سائیں۔ اعلیٰ ظرف تے کہیں دیاں دھیاں نوں کدی پیسے مگر نچیندے نہیں۔ سائیں، ہن ہک ہی دعا اے رب اکبر، تیری یاد توں چوک چھڑائے چا، جتھے توں میثم نوں نظر موڈھے دتے تیں کڑمیاں۔ ہائے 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 ہائے، آ کھوکھرا۔ شکریہ جی مجاہد زنجرات صاحب، سردار عمار ڈوگر، فخر ضلع جھنگ، عمران قریشی صاحب، میاں احمد یاد کلیار رہی صاحب، ڈیرہ جاڑا۔ توجہ سائیں، جے میرا جرم ہووے میں معافی منگساں۔ جرم ہووے تاں۔ جے میرا جرم ہووے میں معافی منگساں، الزام کسے دا نہیں ساہنا۔ ہاں ہاں، بالکل ٹھیک۔ میرا جرم ہووے میں معافی منگساں، الزام کسے دا نہیں ساہنا۔ میں ودھ پیا آہنا تنہا ہو ونجاں، بد نسلیاں نال میں نہیں نہیں رہنا، میں ودھ پیا آہداں۔ شکریہ جی میاں احمد یاد کلیار صاحب، عمران قریشی صاحب۔ صاحب محبتاں سائیں۔ بسم اللہ سائیں، محبتاں سائیں۔ راشد کمل صاحب، رانا صاحب مہربانی، سلامت رہو جی۔ سائیں، میرا جرم ہووے میں معافی منگ بھائی احمد یاد کلیار، میرا جرم ہووے۔ الزام کسے دا نہیں ساہنا، میں ودھ پیا آہنا تنہا ہو ونجاں، بد نسلیاں نال میں نہیں رہنا۔ میں میثم فقط خدا اگے جھکداں۔ میں میثم فقط خدا اگے جھکداں، اوہدے حکم تے ہے اٹھنا بہنا۔ کم ظرفو جیڈے زور پئے لایو، تہاڈے دھکیاں میں کوئی نہیں ڈھاہنا۔ شکریہ ملک ندیم صاحب، ایم ڈی النعیم میڈیکل ہال جی۔ کم ظرفو جیڈے زور پئے لایو، تہاڈے دھکیاں نال میں نہیں ڈھاہنا۔ واہ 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 واہ۔ واہ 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 واہ۔ ہر حال دے وچ اوہ ہوندی ہے تقدیر جو فیصلے لکھدی ہے۔ بے شک۔ نہ سدا بخت دے گھوڑے کول رہندے، نہ سدا غربت کہیں کول ٹکدی ہے۔ ہاں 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 ہاں۔ اللہ دیو پرتائے نہیں میثم دے۔ اللہ دیو پرتائے نہیں۔ اللہ دیو پرتائے نہیں میثم دے۔ ساڈی فوٹو اج کل وکدی ہے۔ ہاں۔ آ جینوں جتیاں چبان دی جا نہ دیندا، اوہنوں ملن نوں دنیا ہائے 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 ہائے۔ تے پیار وچ لٹیا سہہ گیا میثم۔ میثم دوہڑا وت سنا یار، میثم تیرے مقدر نوں سلام ہے، ملک حاجی عباس، شکریہ۔ ہائے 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 ہائے۔ کبے والی لت ہے سائیں۔ نہیں، کسے فقیر دی دعا دا اثر ہے یار۔ بس ماں دیاں دعائیں سائیں، گھبریون میثم دی فطرت نہیں۔ رانا دلشاد صاحب۔ ڈھیر بلائیں۔ ہاں، گھبریون۔ ہتھ علماں والے دا، سنگ ماں دیاں ڈھیر دعائیں۔ مینوں قید جیہی حالت کر نہیں سکدی، جو حسنین دے ہتھ وچ باہیں۔ کملیو ہاں نوکر نجف دے والی دا۔ ہاں۔ لکھو ساواں ناں میرے سائیں۔ ہاں ہاں۔ پیار وچ لٹیا سہہ گیا میثم، ایڈے گئے گزرے اسی ناسے۔ جے کدی دشمنی ہوندی، قسم خدا دی، کھڑکار ہوندے ہر۔ ساڈے نال مقابلے۔ سردار صاحب۔ کملیا، ساڈے نال مقابلے، ہوش چ۔ ساڈے نال مقابلے۔ کتھے ماسے، تینوں لکھ پتیا جداں ملک اسی ادن کروڑیے۔ کروڑیے ہاسے۔ ہاں۔ سائیں سگ پاٹ ویندن اوقات توں ودھ کے، میرا یار مریندے سد نہیں۔ ہاں ہاں۔ جے کوئی مت دیوے اونوں پلے بنھیے، انہاں کان سچیندا بد نہیں۔ ہاں ہاں۔ جے ہن پدیاں ہی سانوں مشورے دیویں۔ ہاں ہاں۔ ہائے۔ ہائے۔ تاں سائیں جے ہن پدیاں ہی سانوں مشورے دیویں۔ پدیاں ہی۔ اے وی میثم بالکل حد نہیں، نالائقاں نوں اے کون دسے، پیو نال مچیندے قد نہیں۔ نالائقاں نوں اے کون دسے، پیواں نال مچیندے قد نہیں۔ نالائقاں نوں اے کون دسے۔ مرزا صاحب۔ نالائقاں نوں۔ پہلی واری زندگی وچ ناچیز جناب نوں ڈٹھا۔ ہاں۔ ایڈا کھڑیا ہویا اس توں پہلے میں فقط گلاب نوں ڈٹھا۔ ہائے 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 ہائے۔ جداں پہلی واری زندگی وچ ناچیز جناب نوں ڈٹھا، ایڈا کھڑیا ہویا اس توں پہلے میں فقط گلاب ناں۔ ہاں، ہاں۔ رخسار تے کلیاں ہکو جہیاں لگیاں۔ رخسار تے کلیاں ہکو جہیاں لگیاں۔ تیرے جدن شباب نوں ڈٹھا۔ ایڈا سوہنا میثم یا میں چن ڈٹھا اے یا تیرے مکھ مہتاب۔ ہاں۔ سائیں۔ شکریہ جی عمران قریشی صاحب، مہربانی سردار عمار ڈوگر۔ گھر آئے دا بھرم رکھیندا ہے، منہ کہیں دے نہیں جھنکیندے۔ ہاں۔ راٹھاں دا حق نہیں کہیں نوں جھنکنا۔ سونی بھرا۔ گھر آئے دا بھرم رکھیندا ہے، منہ کہیں دے نہیں جھنکیندے، جے کہیں نال نہ توڑ نبھاونی ہووے تاں نہیں توڑ دے کوڑ مریندے۔ نہیں توڑ دے کوڑ مریندے۔ جے کہیں نال نہ توڑ نبھاونی ہووے، نہیں نبھ سکدی، گھر بیٹھے رہو۔ انج کیویں ہو سکدا ہے بندہ جیندا ہووے ذیشان بھائی تے اوہدے حصے آوے غم نہیں۔ میثم نوں ایہو جیہا بشر وکھا جیندی اکھ ہوئی اج تائیں نم نہیں۔ تیرا ہنے لا روح گھبری گیا ہے، ہیں؟ تیرا ہنے لا روح گھبری گیا ہے، سنگ ٹریا چار قدم نہیں۔ ونج گھر دا کر بے، اے پیار پریتاں بزدلاں دے وس دا کم نہیں۔ ہاں۔ سائیں، گھر آئے دا بھرم رکھیندا ہے، منہ کہیں دے نہیں جھنکیندے، جے کہیں نال نہ توڑ نبھاونی ہووے تاں نہیں توڑ دے کوڑ مریندے۔ اساں میثم تیری منت نہیں کرنی۔ نہ بابا نہ۔ اساں میثم تیری منت نہیں کرنی، بھاویں اوکھے ودے آں جیندے۔ گاڈی گل۔ جداں لہہ ونجے کاوڑ ہٹ آوے، ساتھوں کوئی نہیں پیر نپیندے۔ جداں لہہ ونجے کاوڑ تاں ہٹ آوے۔ جداں لہہ ونجے کاوڑ ہٹ آوے، ساتھوں کوئی نہ پیر نپیندے۔ اسی پوما خان ہو۔ آج چس بڑی آئی ہے۔ سردار شانی خان، سردار حاجی ناطق خان، پیر تنی شاہ، بڑی چس بنائی نے آج تاں۔ تسی آئے تاں بڑیاں رونقاں ہن۔ تساں آئے تاں بڑیاں رونقاں ہن، تساں پھیریاں جدن نگاہیاں۔ وت خوشیاں ساتھوں دور ہو گئیاں، ہاسے دی جا ہن ہائیں۔ ہن حوصلے وانگ پہاڑاں دے، جگ سنیاں ساڈیاں ڈھائیاں، تسی گئے تاں ساری چس پھر گئی، میثم دیاں سر تے باہیں۔ باہیں۔